نون لیگ نے منشور کمیٹی دا اعلان کر دتا۔ عرفان صدیقی چیئرمین مقرر۔ مسلم لیگ نون دی منشور کمیٹی دے ارکان دی تعداد 33 ہو گئی، جیہدے وچ چاراں صوباں، آزاد جموں کشمیر، گلگت بلتستان تے اقلیتاں دی نمائندگی شامل اے۔ منشور کمیٹی دا چیئرمین سینیٹر عرفان صدیقی نوں بنایا گیا ہے، جد کہ احسن اقبال، پرویز رشید، سعد رفیق، اعظم نذیر تارڑ، خرم دستگیر، احسان افضل، راؤ اجمل، ریاض الحق، سینیٹر مصدق ملک، بیرسٹر ظفر اللہ، ڈاکٹر طارق فضل، پیر صابر شاہ، اختیار ولی، کھیل داس کوہستانی تے بشیر میمن منشور کمیٹی دا حصہ نیں۔ ایس توں علاوہ منشور کمیٹی چ راحیلہ درانی، عظمیٰ بخاری، ناصر محمود، کامران مائیکل، نزہت صادق، رانا مشہود، گلگت بلتستان توں حافظ حفیظ الرحمن، آزاد جموں کشمیر توں شاہ غلام قادر، ڈاکٹر افنان اللہ، بیرسٹر امجد سلمیٰ، عاشق کرمانی، راحیلہ خادم حسین، رانا سکندر حیات، مریم اورنگزیب، بلال اظہر کیانی، علی پرویز ملک تے شزہ فاطمہ وی منشور وچ شامل نیں۔ لاہور رائیونڈ وچ نون لیگ تے ایم کیو ایم دے وفد دے درمیان ملاقات۔ ایم کیو ایم دے وفد وچ خالد مقبول صدیقی، فاروق ستار تے مصطفیٰ کمال شامل سی، جدکہ نون لیگ دی طرفوں ملاقات وچ شہباز شریف، مریم نواز، خواجہ سعد رفیق تے پرویز رشید وی شریک ہوئے۔ ذرائع دے مطابق 1 گھنٹے توں زائد دی اس ملاقات وچ عام انتخابات، انتخابی اتحاد تے موجودہ سیاسی صورتحال تے گفتگو کیتی گئی، جدکہ اس دوران پاکستان دے عوام نوں معاشی دلدل توں کڈھن لئی وی تبادلہ خیال کیتا گیا۔ ایم کیو ایم دے ذرائع دے مطابق نواز شریف نے سندھ دی ابتر صورتحال، مردم شماری تے حلقہ بندیاں تے ایم کیو ایم دے موقف دی تائید کیتی۔ اس دوران صحافی نے سوال کیتا ہے کہ بلاول بھٹو نے کہیا ہے کہ وزیر اعظم لاہور توں نہیں ہوئے گا۔ اس تے ایاز صادق نے جواب دتا ہے کہ لاہور توں نہیں ہوئے گا، ایہہ خواہش تے ہو سکدی ہے۔ ہر جماعت دی اپنی خواہش ہوندی ہے کہ کون کتھوں ہوئے۔ اسی نواز شریف نوں وزیر اعظم ویکھ رہے ہاں۔ مفادات دے ٹکراؤ دے متعلق بنائی گئی کمیٹی چ ڈائریکٹر میڈیا الگ ہو گئی۔ ترجمان پی سی بی دے مطابق میڈیا دے نال روزانہ دی بنیاد تے انٹریکشن دی وجہ توں مناسب نہیں سی کہ کمیٹی دا حصہ رہواں، اس لئی خود نوں الگ کر لتا ہے۔ کمیٹی ممبران روزانہ دی بنیاد تے اپنا کم کر رہے نیں۔ میں بہت کم ہونا ہالے باقی ہے، اگر ضرورت پئی تے انضمام تے طلحہ نوں وی کمیٹی بلا سکدی ہے۔ عالیہ رشید دا موقف ہے کہ ہالے تک بورڈ نے انضمام الحق دا استعفیٰ قبول نہیں کیتا۔ مفادات دے ٹکراؤ دا جائزہ لین والی کمیٹی بنن تے چیف سلیکٹر نوں استعفیٰ دین دی ضرورت نہیں سی، جد کہ کمیٹی اپنی رپورٹ تیار نہیں کر لیندی، اس وقت تک چیف سلیکٹر دی ذمہ داریاں سابق ٹیسٹ کرکٹر توصیف احمد سمیت کسے وی دوسرے سلیکٹر نوں سونپی جا سکدی ہے۔ نواز شریف توں ذاتی تعلق اے، اوہ بلان گے تے چلا جاواں گا۔ کراچی چ احتساب عدالت دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے شاہد خاقان عباسی نے کہیا ہے کہ نیب دے ہوندے ہوئے حکومت دا نظام نہیں چل سکدا۔ ایہہ واحد ادارہ ہے جس دا مقصد صرف سیاستداناں دا احتساب کرنا ہے۔ اک سوال دے جواب تے شاہد خاقان عباسی نے کہیا ہے کہ پارٹی عہدے توں استعفیٰ دے دتا سی، کسے مشاورت وچ شامل نہیں ہویا۔ نواز شریف توں ذاتی تعلق اے، اوہ بلان گے تے چلا جاواں گا۔ سابق وزیر اعظم نے کہیا ہے کہ میں تے پہلے ہی کہہ دتا سی کہ پارٹی چ اگلی نسل آئے گی تے میں عہدیدار نہیں رہواں گا۔ مسلم لیگ نون وچ موجود ہاں، مگر نئے الیکشن وچ حصہ لین دے قائل نہیں۔ حلقے دی عوام دا میرے تے بہت دباؤ ہے کہ الیکشن لڑو۔